يخرجهم من الظلمات إلى النور. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلوٰۃ، اج دا عنوانِ درس اور دل نورِ ایمان سے جگمگا اٹھا۔ یعنی تذکرہ انہاں نفوسِ قدسیہ دا جیہڑے پہلے کفر و شرک دی سیاہی دی وجہ تیں اندھیری رات دی طرح انہاں دے سینے سیاہ سن۔ جوں ہی اللہ تبارک و تعالیٰ نے اپنا فضل، کرم، رحمت کیتی، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی دعوت تے انہاں ایمان نوں قبول کیتا۔ ایمان دی تجلی جس وقت انہاں تے پئی تے او صبحِ نو دا آئینہ بن گئے سن۔ جیہڑے پہلے کھنڈر اور ویران سن، رب ذوالجلال نے انہاں نوں بہار آشنا کر دتا۔ جس وقت ایمان دا مقدس بیج انہاں دے دل دی مقدس سرزمین تے کاشت کیتا گیا تے کائنات نوں غذا اور ضیاء یعنی روشنی بخشنے والا ایسا سلسلہ اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے سینیاں چ پیدا کیتا کہ او ہزاراں سینیاں دی روشنی اور اجالے دا سبب بن گئے، یعنی صحابہ کرام علیہم الرضوان۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا ہے، الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور۔ اللہ انہاں لوکاں دا جیہڑے ایمان لا چکے نیں ولی اے، اللہ انہاں نوں اندھیریاں توں روشنی دی طرف نکالدا ہے۔ جس وقت تک انسان ایمان دی نعمت توں محروم ہے تے او اندھیرے دے اندر ہے، لیکن جس وقت اوہنوں ایمان میسر آ جائے تے او بندہ روشنی دا، اجالیاں دا نقیب بن جاندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے جتھے اپنی شان اور عظمت بیان کیتی ہے کہ اللہ دی شان ایہہ وے کہ او اندھیریاں توں روشنی دی طرف نکالدا ہے، اللہ تبارک و تعالیٰ نے اپنی اسے صفت دا مظہرِ اتم رسول اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں بنایا اور اس دا اعلان قرآن کریم وچ اللہ تبارک و تعالیٰ نے خود فرمایا وے، کتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور۔ اے پیارے محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام، ایہہ کتاب قرآن مجید اسیں تہاڈی طرف نازل کیتی ہے۔ تسی کرو گے کی؟ لتخرج الناس، تاکہ تسی نکالو لوکاں نوں۔ کس چیز توں؟ من الظلمات، اندھیریاں توں۔ کدھر؟ إلى النور، روشنی دی طرف۔ یعنی اللہ تبارک و تعالیٰ ذاتی طور تے اندھیریاں توں روشنی دی طرف نکالدا لوکاں نوں، اور اللہ دے پیارے محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام اللہ تبارک و تعالیٰ دی دتی ہوئی توفیق نال لوکاں دے دلاں نوں سیاہی توں پاک کردے نیں، انہاں دے دلاں چوں کفر و شرک مٹاندے نیں اور انہاں دے دلاں چ ایمان اور یقین دے او نقش ثبت فرماندے نیں جنہاں نقشاں نے کدی وی مٹنا نہیں ہے، ختم نہیں ہونا۔ اللہ تبارک و تعالیٰ نے اسے سلسلے دا اک فرمان قرآن کریم وچ بیان فرمایا وے، أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها۔ کیا او شخص جیہڑا پہلے مردہ سی، اگرچہ زمین تے چلدا پھردا سی، اوہدی نبض چلدی پھردی سی، دیکھدا سی، سندا سی کناں نال، زبان نال بولدا سی، ساری اوہدی جسمانی طاقت موجود آہی، لیکن مردہ کیوں کہیا گیا ہے؟ جیہڑا بندہ کفر و شرک دے اندر مبتلا ہوندا ہے، اوہ مردہ ہوندا ہے رب دے ہاں۔ رب فرماندا ہے، فأحييناه، فیر اساں انہاں نوں نور ایمان عطا کر کے زندہ کر دتا۔ فیر کی ہویا؟ وجعلنا له نورا، اساں اوہدے واسطے اک ایسا نور مقرر کر دتا، يمشي به في الناس، جس نور دے ذریعے اوہ لوکاں وچ چلدا ہے، كمن مثله في الظلمات ليس بخارج منها۔ ایہہ اس بندے دی طرح کیا ہو سکدا ہے جیہڑا بندہ اندھیریاں دے اندر اے اور اندھیریاں چوں نکلن دا ناں ہی نہیں لیندا، ہٹ دھرم بن گیا وے، حق ویکھ کے حق قبول نہیں کیتا؟ یعنی اوہ بندہ جنہوں نور ایمان نصیب ہو گیا ہے، اوہ اس بندے دے ہن برابر نہیں رہیا جیہڑا کفر و شرک دی دلدل دے اندر ایہہ وی پھنسیا ہویا وے، بلکہ جنہوں نور ایمان نصیب ہو گیا ہے، اوہ بندہ ممتاز ہو گیا وے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ انہاں لوکاں نوں جیہڑے کفر و شرک دے اندر ہی مبتلا نے، اتھوں تک فرمایا وے، أولئك كالأنعام بل هم أضل، ایہہ بندے جانوراں دی طرح نے، بلکہ جانوراں توں وی زیادہ گمراہ نے۔ رب نے قرآن وچ فرمایا ہے۔ مفسرین فرماندے نے کہ ایہہ انسان ہے، لیکن جانوراں توں زیادہ بدتر کیوں ہو گیا ہے؟ فرماندے نے، اوہدی وجہ ایہہ وے کہ اسی معاشرے چ دیکھنے آں کہ اک بندہ ہے، انہیں جانور رکھے نے، انہیں جانوراں نوں جیہڑا اک وار رستہ وکھا دتا وے اپنے گھر دا، ڈیرے دا، کوئی وی کہہ لوو، تے بعد وچ اوہ بھاویں نال نہ وی آوے نا، تے اوہ اپنے جانوراں نوں صرف باہروں کھولے تے اوہدے گھر اپڑ آندے نے۔ کہ انہیں اک وار رستہ وکھایا ہے تے اوہ گھر پہنچ آئے نے۔ تے جیہڑے ساری کائنات نوں سچا رستہ وکھاندے نے اور سب نالوں کامل اکمل ترین اس کائنات دے فرد نے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں جیہڑا حق دا رستہ انہاں لوکاں نوں وکھایا سی، انہاں اوہ حق دا رستہ انسان ہو کے قبول نہیں کیتا۔ اس واسطے رب فرمایا ہے، جانوراں توں وی زیادہ بھٹک چکے نے۔ کہ جانور تے فیر وی اپنے مالک دی من رہے نے، تے انہاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گل نہیں منی جیہڑی رب نے نبی کریم علیہ السلام نوں دے کے بھیجی سی۔ اس واسطے زیادہ گمراہ ہو چکے نے۔ اور اسے سلسلے نوں سانوں اگر دیکھیے کہ جس شخص تے ایمان دے نور دی تجلی پئی ہے، انہیں جس وقت کفر و شرک نوں چھڈیا ہے، ایمان قبول کیتا ہے، تے اللہ تبارک و تعالیٰ نے خود وی انہوں صاحب نور قرار دتا ہے۔ اور پہلے زمانے وچ، یعنی نبی کریم علیہ السلام جس وقت تشریف آوری آپ دی ہوئی ہے، جہالت پہلے موجود سی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے جنہاں سینیاں چ انقلاب برپا کیتا ہے، انہاں دی صورتحال فیر ایہہ ہو گئی سی کہ اوہ پہلے جیہڑے چھوٹے چھوٹے ذرے سن، جنہاں نوں جاندا کوئی نہیں سی، اوہ آفتاب دی طرح روشن ہوئے کہ سورج ہر بندے نوں پتہ چل جاندا وے کہ سورج طلوع ہو گیا وے، اپنی روشنی دے رہیا ہے۔ تے حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جیسے شخص اک دفعہ اک مقام توں گزرے تے رو پئے۔ صحابہ کرام علیہم الرضوان نے پچھیا، کی وجہ ہے؟ تے انہاں اپنے ساتھیاں نوں جواب وچ کہیا، ایس مقام تے اک دفعہ میرے باپ خطاب نے مینوں چند اونٹاں دی قطار سدھی کرن دا کہیا سی۔ جسے میں اگلے اونٹ سدھے کردا سی تے پچھلے ڈنگے ہو جاندے سن، جسے میں پچھلیاں نوں آ کے سدھا کردا سی تے اگلے اگاں پچھاں ہٹ جاندے سن۔ لیکن اج نور ایمان دی اور نور اسلام دی ایہہ برکت ہے کہ اسے عمر دے قبضے چ اللہ تبارک و تعالیٰ نے 32 لکھ مربع میل دی حکمرانی عطا کیتی ہے تے ساری مخلوق سدھی ہے، ساری اسلام دی برکت ہے۔ اج صرف اک دو صحابہ کرام علیہم الرضوان دا تذکرہ سنانا ہے کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اللہ تبارک و تعالیٰ دی صفت نور دے اتم مظہر نے کہ آپ جس نوں جیہڑا برے ارادے نال آیا ہے، ایسی نگاہ پائی ہے دل تے، ایسی توجہ فرمائی ہے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے، انہیں برا ارادہ چھڈ کے اسلام نوں قبول کیتا ہے اور اسلام نوں قبول کر کے اس بندے نے کی کی فیر اس دنیا تے انقلاب برپا کیتا ہے۔ اس حوالے نال ذکر کرنا ہے، اک صحابی نے حضرت سیدنا فضالہ بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ۔ ہن تے ظاہر ہے اوہ صحابی نے، اساں ادب نال ناں لینا ہے۔ اس ویلے ایہہ اوہ صحابی دے درجے چ نہیں سن، اوہ بڑے بھیڑے ارادے نال آئے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام بیت اللہ شریف دا طواف کر رہے سی تے فضالہ دا دل دشمنی نال بھریا ہویا سی۔ اوہناں دشمنی اور حسد دی اگ وچ اتھوں تک ارادہ کر لیا سی کہ نعوذ باللہ، میں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نوں اج اپنے گھروں اس ارادے نال نکلیاں کہ شہید کرنا ہے۔ تے ہویا کی، اوہ ارادہ لے کے جس ویلے کعبۃ اللہ کولے پہنچے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اوہناں نوں ویکھیا اور اوہناں نبی کریم علیہ السلام نوں طواف کردیاں ویکھیا۔ تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے فلما دنا منہ، جس ویلے حضرت فضالہ بن عمیر قریب ہوئے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے استفہامیہ سوالیہ انداز وچ پچھیا، أفضالة، کیا توں فضالہ ایں؟ اوہناں نے جواب وچ عرض کیتی، یا رسول اللہ، ہاں میں فضالہ واں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ماذا كنت تحدث به نفسك، توں اپنے دل وچ کیہڑا بھیڑا ارادہ لے کے آیا؟ نبی ہوندا ہی اوہ وے، لفظ نبی دا معنی ہی ایہہ وے کہ غیب دی خبر دینے والا۔ لیکن فرق صرف اک اے کہ اللہ غیب دی خبر دیندا اپنی ذاتی علم دی بنیاد تے، اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام یا دیگر انبیاء اور رسول اور مقربین اگر کسے غیبی معاملے دی خبر دیندے نیں تے اوہ اللہ دی عطا نال دیندے نیں۔ فرق صرف ایہہ کرنا ہے کہ اللہ دا علم ذاتی ہے تے انہاں دا علم رب دی عطا دا ہے۔ تے حضرت فضالہ بن عمیر نوں نبی کریم علیہ السلام نے جسے فرمایا، دل وچ کیہڑا ارادہ لے کے آیا؟ اوہناں جواب وچ کہہ دتا، لا شيء، میرے دل وچ تے کوئی ارادہ ہے کوئی نہیں بھیڑا، بلکہ میں کی کرنا واں، كنت أذكر الله تعالى، میں تے رب دا ذکر کر رہیا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، فضحك النبي صلى الله عليه وسلم، مسکرا پئے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جس ویلے مسکرائے تے نال ہی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے مسکراندیاں فرمایا، اے فضالہ، استغفر الله، اللہ کولوں بخشش منگ، توبہ کر کہ تیرا ارادہ بھیڑا ہے، اس ارادے توں تائب ہو جا۔ نال ہی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے، ثم وضع يده على صدري، حضرت فضالہ فرماندے نیں، شفقت اور پیار نال میرے سینے تے ہتھ رکھیا۔ جس وقت نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ید اللہ والا ہتھ حضرت فضالہ بن عمیر دے سینے تے رکھیا تے حضرت فضالہ بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے دل وچ جتنے بھیڑے ارادے سن، اوہ سارے ہی تبدیل ہو گئے۔ اور اوہ فرماندے نیں، مینوں زندگی چ اتنا کدی سکون نہیں لبھیا سی جتنا سکون نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے دست اقدس دا رکھن دی وجہ تے لبھیا سی۔ اور نال ہی حضرت فضالہ بن عمیر آپ فرماندے نیں کہ یا رسول اللہ، مینوں کلمہ پڑھاؤ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے کلمہ پڑھایا اور حضرت فضالہ بن عمیر خود کہندے نیں کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے ہتھ دی اتنی برکت سی، اتنی برکت سی، والله ما رفع يده عن صدري حتى ما خلق الله شيئا أحب إلي منه، کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے یہ میرے سینے توں اپنا ہتھ اٹھایا نہیں، تے ساری کائنات نالوں، سب نالوں زیادہ جیہڑی چیز مینوں محبوب ہو گئی سی، اوہ اللہ دے پیارے محبوب سن۔ یعنی اس سینے تے نبی کریم علیہ السلام دے ہتھ رکھن دی برکت ایہہ ہوئی ہے۔ اوہ فرماندے، سب نالوں پہلے مینوں مبغوض ترین جیہڑی چیز لگدی سی، نعوذ باللہ من ذلک، اوہ رسول اللہ دی ذات سی۔ لیکن جس ویلے ہتھ نورانی لگا تے اوہدی برکت اتنی آئی کہ مینوں سب نالوں زیادہ محبوب لگن لگ پئے۔ فیر صرف اتنے ہی محبوب نہیں، اج اسی لوگ کلمہ پڑھنے آں، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی محبت دا دعویٰ وی کرنے آں، تے فیر وی قریبی رشتہ داراں نال، مسلماناں نال حسد، کینہ، بغض، نفرت، عداوت، تکبر، نخوت، ساریاں بیماریاں ساڈے دلاں دے اندر ہوندیاں نیں۔ اسی صرف اگر کسے نال ملنے آں کسے محفل وچ، تے صرف اک دنیاداری دی سطح تے، اسلامی حکم سمجھ کے نہیں ملدے، اور نہ ہی دل وچوں ایہہ حسد آلی اگ کڈھنے آں۔ حضرت سیدنا فضالہ بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نیں، میرے دل تے اتنا اثر ہویا، اتنا اثر ہویا کہ جیہڑی جیہڑی شے مینوں پہلے سب نالوں زیادہ نفرت آلی لگدی سی، اوہ مینوں محبوب لگن لگ پئی۔ حسد میں کڈھ دتا دلوں، بغض نفرت کڈھ دتی۔ ہر اوہ بیماری جس نوں اسلام کہندا توں دل وچ نہیں رکھنا، اوہ میں اپنے دلوں کڈھ دتی سی۔ کہندے نیں حتیٰ کہ اتھوں تک ہویا کہ جس وقت میں واپس اپنے گھر دی طرف آیا تے میں اسلام قبول کرن توں پہلاں اک عورت دے نال گپاں لاندا ہوندا سی۔ تے اس عورت دے کولوں جس ویلے میں گزریا تے اوہنے مینوں کی کہیا، فمررت بامرأة كنت أتحدث إليها، میں اس عورت دے کولوں گزریا جیہدے نال میں گپاں لاندا سی۔ اوہ مسلسل مینوں دوبارہ پرکشش انداز وچ دعوت دین لگ پئی اور اوہ بار بار کہندی سی، "میرے نال گل تے کرو، مینوں ویکھو تے سہی۔" حضرت فضالہ بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نے اوہنوں کمال دا جواب دتا۔ آپ نے ارشاد فرمایا، "یعب اللہ علیک والاسلام"، میں جس دین اسلام نوں قبول کر لیا، اوہ دین اسلام وی اور دین اسلام نوں لے کے جیہڑے آنے والی ہستی ہے، انہاں دا رب وی، جیہڑا میرا وی رب ہے، اوہنے ہن تیرے نال گلاں کرن توں مینوں روک دتا، اوہ انکار کر دتا وے۔ اس واسطے ہن میں تیرے نال بالکل گفتگو نہیں کر سکدا۔ ایہہ اوہ سینے سن جنہاں اسلام قبول کر کے اسلامی احکامات تے ہی عمل کیتا وے۔ اور دوسرا واقعہ، اک آخری واقعہ کہ حضرت سیدنا ثمامہ بن اثال رضی اللہ تعالیٰ عنہ، ثمامہ بن اثال رضی اللہ تعالیٰ عنہ، ایہہ اوہ صحابی رسول نیں جیہڑے پہلے اک اپنی قوم دے سردار سن اور صحابہ کرام علیہم الرضوان کسے سبب نال انہاں نوں گرفتار کر لیائے، لیا کے مسجد نبوی دے ستوناں نال بنھ دتا، تھماں نال بنھ دتا۔ جسے بنھیا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ پہنچے اس جگہ تے، ستون کولے پہنچ کے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے حضرت ثمامہ بن اثال رضی اللہ تعالیٰ عنہ نوں پچھیا، "ماذا عندک یا ثمامہ؟" اے ثمامہ، دس تیرا کی خیال ہے، توں کی کہنا چاہنا ہے؟ یعنی دس اسلام دے بارے، میرے بارے تیرا کی خیال ہے؟ تے حضرت ثمامہ بن اثال اس وقت جواب وچ ایہی بس کہیا، "عندی خیر یا محمد"، میرے کولے خیر ہی خیر ہے، شر تے ہے ہی کوئی نہیں۔ "ان تقتل تقتل ذا دم"، اگر تسی مینوں مار دیو گے تے اک ایسے شخص نوں مارو گے جس دا پورا قبیلہ پھر اس خون دا بدلہ لے گا۔ تے نال ہی انہاں نے جواب وچ اگلی گل کیتی، "وان تنعم تنعم علی شاکر"، اگر مینوں انعام کر کے چھوڑ دیو گے تے میں تہاڈا احسان مند رہواں گا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اتنی گل سن کے آپ چلے گئے۔ بلکہ نال ہی حضرت ثمامہ بن اثال نے کہا، "وان کنت ترید المال فسل منہ ما شئت"، اگر تہانوں مال و دولت چاہیدا ہے، منگو، میرا قبیلہ تہانوں مال و دولت نال بھر دے گا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جواب سن کے کجھ نہ کہیا، واپس آپ تشریف لے گئے اپنے حجرہ انور دے اندر۔ دوسرے دن آئے، ایہی واقعہ پیش آیا۔ تیسرے دن آئے، ایہی واقعہ پیش آیا، ایہی سارا سوال جواب ہویا۔ جسے 3 دن گزر گئے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے صحابہ کرام علیہم الرضوان نوں ارشاد فرمایا، "اطلقوا ثمامہ"، ثمامہ نوں چھڈ دیو۔ حضرت ثمامہ نوں جس ویلے ایہہ دیکھیا کہ نہ نبی کریم علیہ السلام نے کسے قسم دی شرط لائی، اتنا مال و دولت دے دے یا فلاں کم کریں، آئندہ توں اسلام دشمنی نہ کریں، ساڈے نال دشمنی نہ کریں، تینوں چھڈ دینے آں، مطلب کسے قسم دا کوئی ایگریمنٹ ہی نہیں کیتا، ڈائریکٹ ہی فرمایا، "ایہنوں چھڈ دیو۔" صحابہ کرام نبی کریم علیہ السلام دے حکم دے پابند سن، فوراً چھوڑ دتا۔ جوں ہی چھڈیا تے حضرت ثمامہ بن اثال خود فانطلق الی نخل قریب من المسجد، مسجد نبوی دے قریب اک کھجوراں دا باغ سی، اس باغ دی طرف چلے گئے تے نال جا کے کی کیتا؟ فاغتسل، غسل کر کے آ گئے۔ غسل کر کے آئے تے نال ہی مسجد نبوی دوبارہ داخل ہوندیاں انہاں اپنی زبان توں ایہہ کلمات جاری کیتے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ جس ویلے انہاں ایہہ کلمات جاری کیتے اپنی زبان توں تے خود ہی کہندے نیں، یا محمد صلی اللہ علیہ وسلم، واللہ ما کان علی الارض وجہ ابغض فی من وجہک، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، زمین تے تہاڈے چہرے توں زیادہ ابغض الی، مینوں زیادہ نفرت والا کوئی چہرہ نہیں لگدا سی۔ نال ہی کہندے نیں، یا رسول اللہ، ہن نور اسلام دی برکت ایہہ ہوئی ہے، فقد اصبح وجہک احب الوجوہ الی، ہن تہاڈے چہرے توں زیادہ پسندیدہ چہرہ ہی کوئی نہیں لگدا۔ تے نال ہی حضرت ثمامہ بن اثال آپ نے جواب وچ اک ہور چیز عرض کیتی، واللہ ما کان من دین ابغض الی من دینک فاصبح دینک احب الدین الی۔ یا رسول اللہ، اس دین، دین اسلام توں زیادہ نفرت والا مینوں کوئی دین نہیں لگدا سی، لیکن ہن نور اسلام اور تہاڈے نگاہ نبوت دا کمال ایہہ ہویا کہ ہن اس دین توں زیادہ پسندیدہ دین ہی کوئی نہیں لگدا۔ تے نال ہی حضرت ثمامہ بن اثال آپ نے عرض کیتی، واللہ ما کان من بلد ابغض الی من بلدک وقد اصبح بلدک احب البلاد الی۔ یا رسول اللہ، تہاڈے شہر توں زیادہ نفرت والا مینوں کوئی شہر نہیں دنیا تے لگدا سی، لیکن ہن اس شہر، شہر مدینہ توں زیادہ پسندیدہ شہر ہی کوئی نہیں لگدا۔ تے فیر اک اگلی گل عرض کیتی کہ اے مکے آلیو، سن لوو، واللہ لئن اسلمت مع محمد رسول صلی اللہ علیہ وسلم، کہ میں جدن دا نبی کریم علیہ السلام دے ہتھ تے اسلام قبول کر چکیا، اللہ دی قسم ہے، واللہ لا یأتیکم من الیمامۃ حبۃ حنطۃ حتی یأذن فیہا النبی صلی اللہ علیہ وسلم۔ یمامہ توں ہن گندم دا اک دانہ وی مکے آلیاں نوں نہیں آئے گا جدن تک نبی کریم علیہ السلام اجازت نہیں دین گے۔ پہلے یمامہ توں گندم آندی سی مکہ مکرمہ، اور لوگ اس نوں استعمال کردے، تاجر لوگ خریددے سی۔ تے آپ کہن لگے، کیونکہ میں خود یمامہ علاقے دا سردار ہاں، تے ہن میں خود ہی اسلام قبول کر لیا تے نبی کریم علیہ السلام دی نال مینوں محبت ہے، تے تہانوں مکے آلیو دشمنی ہے، تے میں نبی کریم علیہ السلام دے دشمناں نوں اتنی دیر اک گندم دا دانہ وی نہیں آن دینا، جدن تک خود نبی کریم علیہ السلام نہ فرمان کہ اج انہاں نوں گندم دا دانہ بھیج دیو۔ ایہہ سن اصل محبتاں اور نور ایمان جیہڑا انہاں دے دل وچ آیا تے انہاں دے دل جگمگا اٹھے، روشن ہو گئے۔ اس واسطے کہندے سن، جو خود نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے، جو خود نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے۔ یعنی جیہڑے پہلے خود بھٹکے ہوئے سن، لیکن نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی نگاہ نبوت نال اتنا انہاں نوں کمال ملیا کہ انہاں خود انسانیت دی فیر رہنمائی کیتی سی۔ اللہ تبارک و تعالیٰ نے اسے چیز نوں قرآن کریم وچ وی بیان فرمایا وے، اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا، کہ اے میرے صحابہ، تسی اوہ وقت یاد کرو جدن اک دوجے دے دشمن سو، تے فیر ہویا کہ اللہ نے تہاڈے دلاں دے درمیان الفت ڈال دتی، تے الفت انج دی ڈالی کہ تسی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی وجہ تی آپس وچ بھائی بھائی بن گئے سو۔ جیہڑے دشمن سو، اوہ قبیلے آپس وچ بھائی بھائی بن گئے سو۔ تے اج سانوں وی چاہیدا کہ جیہڑا سانوں اللہ تبارک و تعالیٰ نے نور ایمان نصیب کیتا ہے، دین اسلام دی نعمت عطا کیتی، اساں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام تے ایمان لے آئے آں، کلمہ طیبہ پڑھیا ہے، اوہدے تقاضیاں دے مطابق ہر اوہ برا فعل قول چھڈ دئیے جس نوں اللہ، رسول اور اسلام نے پسند نہیں کیتا۔ حضرت فضالہ بن عمیر والا جملہ دوبارہ ذہن وچ لیاؤ ہاں، جیہڑا انہاں اس عورت نوں کہیا سی، یأبی اللہ علیک والاسلام، میرا اللہ وی اور اسلام وی ہن مینوں تیرے نال گفتگو توں روکدا وے، اس واسطے ہن میں رک گیا واں، تیرے قریب نہیں ہن آونا۔ تے اج دے مسلمان دی حالت کی ہے؟ توبہ توبہ۔ ہر اوہ برا کم، ہر اوہ برا فعل جیہڑیاں پہلیاں امتاں نے اک اک یا دو دو کیتا تے رب نے پوری پوری امت عذاب دے اندر مبتلا کر دتی۔ اج سارے فعل اس امت دے اندر موجود نیں، جرائم موجود نیں۔ صرف انہاں نوں بچن دا اکو ہی ذریعہ اور واسطہ سی کہ اللہ تبارک و تعالیٰ نے فرما دتا سی قرآن پاک وچ، وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ اے پیارے محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام، اللہ دی شان دے لائق نہیں کہ جدن تک تسی موجود ہو انہاں نوں اجتماعی طور تے عذاب دوے۔ تاں ہی ایہہ امت بچی ہے، وگرنہ ایہدے جیہڑے جرائم نیں، ایہہ شام توں پہلے انج دی ملیا میٹ ہو جائے کہ پہلیاں امتاں وی انج شاید ملیا میٹ نہ ہوئیاں ہون۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام تے کاربند اور ثابت قدم رکھے اور دین اسلام دے جیہڑے احکامات نیں انہاں نوں صحیح طرح سمجھنے دی اور اس دے مطابق عمل کر کے زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔